ماں دے حیا ختم ہو گئے نے اج خاون دے حیا ختم ہو گئے نے اج وڈیریاں دے حیا ختم ہو گئے نے اج علماء دے حیا ختم ہو گئے نے اج خطیب دا حیا ختم ہو گیا ہے اج مدرس دا حیا ختم ہو گیا ہے اج تیرے معاشرے اندر جناب بزرگاں دی قدر ختم ہو گئی ہے ربا اے کی ہنیری چل گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے تیرے محبوب دی امت اج رول گئی ہے حال نہ دے تے رحم کما دے تو اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما وفهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون قال الله تعالى في مقام آخر فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء بما كانوا يفسقون اللہ پاک دی حمد و ثنا دے بعد بے شمار درود و سلام آمینہ دلال پیغمبر بے مثال محبوب رب ذوالجلال شفیع المذنبین رحمت للعالمین سیدنا و امامنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے دنیا دے اوپر بڑے بڑے ملک جڑے نے اور معرض وجود اندر آئے انہاں دے اپنے اپنے نظریات نے اپنے اپنے انہاں دی سوچ جس بنیاد تے انہاں نے اپنا ملک بنایا چلایا لیکن اس روح زمین تے دو ریاستہ ایسیاں نے جیڑیاں وجود ہی کلمے دے نام تے آئی ہیں ایک ریاست مدینہ اور ایک ریاست پاکستان ہے وہ بھی کلمے دے نام دے یہ بھی کلمے دے نام دے اور پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ اور اے وہ ملک ہے
جیڑا اسلامی پہلو ہے جمہوریہ بعد اور یہ قانون دیاں بنیاداں دے اندر یہ بات لکھی جا چکی ہے کہ ایٹ دا اینڈ اگر کتے جا کے قرآن اور حدیث پیش کر دیتا جائے باقی قانون اور باقی جڑے قواعد نے وہ نیچے اور قرآن اور حدیث اوپر ہوئے گا. ہن اس تو بعد اس ملک دے اندر باقی ممالک اپنی اپنی مرضیاں اپنے اپنے معاملات اپنی مرضی دے نال طے کر سکتے ہیں، لیکن افسوس ہے اس ملک دے اندر بڑے بڑے کلچر بڑے بڑے دن بڑیاں بڑیاں باتاں جڑیاں اے نہیں کہ اسلام دے نال مل دیا نہیں تے چلو کوئی گل نہیں ذاتی رواج ہے. یہ بھی یاد رکھے اگر کسی قوم دا کسی ملک دا کسی علاقے دا کوئی ذاتی رواج ہوئے اور قرآن و حدیث نہ ٹکراندہ نہ ہوئے اسلام او دا احترام کرتا ہے، او دی پابندی نہیں کہ انہوں ختم کیتا جائے. لیکن جیڑا کم ہی اسلام دے مخالف ہوئے اور اس ملک دے اندر اور رائج کیتا جائے اسلام اس چیز دی اجازت کدے بھی نہیں دیندہ چاہے جائے کہ اس ملک دے اندر جتھے لا الہ الا اللہ بنیاد اندر ہوئے. بہت سارے دن بہت سارے کلچرل پروگرام بہت سارے فنکشن ایسے ہو رہے ہیں جڑے اسلام دے منافی نے. اور آن والے کل بھی میں گل کرنا چاہنا 14 فروری پتہ نہیں کس بے حیا اور بے غیرت انسان نے یہ بنیاد رکھی، پتہ نہیں کتھوں چلیا کتھے چل کے آیا اور تیرے میرے ملک نے اڈاپٹ کر لیا. نوجوانہ نے اس بے حیائی نو اپنایا ویلنٹائن ڈے دے نام دے، اور پھر ہر با حیا لڑکی دے اور بے حیا لڑکی دے درمیان فرق لوکاں نے پلا چھڑیا. پھر نوجوان لڑکے اور لڑکیاں اس دن نو منا رہے ہیں، اور پھر کالجاں دے اندر یونیورسٹیاں دے اندر سکولاں دے اندر گلی محلیاں دے اندر سٹال لگ گئے پھلاں دے اور گفٹ شاپاں بن گئیاں، بڑے بڑے گفٹ تیار ہو رہے ہیں. اس دن نو سیلیبریٹ کرنے واسطے کل آ رہے ہیں. میں اپنی نوجوان نسل نو پیغام دینا چاہنا اسلام دا محبت دا رواداری دا شرم دا حیا دا. وہ دی وجہ ہے وے ابن ماجہ دے اندر ایک صحیح حدیث موجود ہے. نبی رحمت نے فرمایا ان لکل دین خلقا وخلق الاسلام الحیاء. ہر دین دا کوئی نہ کوئی امتیازی نشان اور علامت ہویا کر دی. جتنے بھی ادیان گزرے یہودیت عیسائیت جتنے بھی ادیان نے کوئی نہ کوئی امتیازی نشان نہ بولیا جائے. یہ بھی کٹ کے رکھیا جائے گل نو کدے نکل نہ جائے کدے تہاڈی گواہی نہ پی جائے. یہ بھی کنٹرول رکھیا کرو. ہولی بولے درود ہولی پڑھیا کتے کتے گل دا جواب منہ وچ دے لیا وہ وجہ کہ تہاڈا پابندی نہیں. مینوں خطیب رکھیا تہاڈوں تھوڑا رکھیا میں. کی خیال ہے؟ کوئی بھی سنت ہے نبی پاک نے اپنے صحابہ نے بلایا اور صحابہ بولے نے اور بولنا بھی سنت ہے. ہر دین دا ایک امتیازی نشان ہے اور فرمایا اسلام دا امتیازی علامت امتیازی نشان اللہ نے حیا بنایا. حیا اسلام دا امتیازی نشان ہے. اور پھر خود امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم احادیث اندر یہ بات موجود ہے نبی رحمت علیہ السلام پردہ کرنے والی باقرہ کمواری لڑکی نالوں زیادہ شرم و حیا والے. حتیٰ کہ میں بعض روایات اندر پڑھے ہیں نبی رحمت علیہ السلام جنگ وچ بھی اکثر نظراں نیویاں رکھ دے. کتے جنگ وچ
نظرہ نیویاں رکھ دے سن. اور پھر نبی رحمت علیہ السلام نے باقاعدہ تعلیم دیتی ہے. فرمایا اسلام دے اور ایمان دے 70 تو زیادہ درجات نے یا 60 تو زیادہ درجات نے. فرمایا حیا ایمان دا ایک حصہ ہے. اور کیویں دا حصہ ہے؟ فرمایا اذا لم تستحی فاصنع ما شئت. جدو حیا مک جائے پھر جو مرضی کرو. بے حیا بندے تو کوئی توقع نہ بڑے دا ادب نہ چھوٹے دا احترام نہ باپ دا حیا نہ پتر تے دھی دا وقار دا خیال نہ فیملی دا نہ اپنی عزت دا نہ زندگی دا کسی چیز دا. جدو حیا مک گیا فرمایا فاصنع ما شئت. پھر جو دل کردا کر. بے حیا بندے نو کادی پرواہ ہے؟ کسی دا حق کھا جائے. باپ بیٹھا ہے تاں کوئی نہیں, ماں بیٹھی ہے تاں کوئی نہیں, بہناں بیٹھی ہے تاں کوئی. یہ مثالاں میں اگے چل کے دیاں گا. تیرے میرے ملک دے اندر بے حیائی عام ہو چکی ہے اور پھر رب دیاں رحمتاں لب دے. آئیے ذرا میں شرم اور حیا دا اج ایک پیغام دینا چاہنا. نوجوانوں, میرے بچیوں, میریو بیٹیوں, اج یہ پیغام پلے بن کے لے جا. اگر رب العالمین دی رحمت چاہنا ہے, اگر زندگی دا سکون چاہنا ہے, وقار چاہنا ہے زندگی دے اندر, اللہ ذوالجلال دی نال قرب چاہنا ہے, پھر تینوں اللہ نہ تعلق حیا والا قائم کرنا ہوئے گا. اللہ اللہ. آؤ میں قرآن پاک پڑھا اپنی بات کو چلاواں. قرآن نے نا شرم دی تعلیم دیتی ہے, حیا دی تعلیم دیتی ہے. آؤ قرآن پاک پڑھن تو پہلے قبولیت دیاں کڑیاں نے رب نال لائن ملا لئیے, رب نال رابطہ کریے. اللہ پاک دے کولو دعا کر لو. اللہ جن اول وقت دے اندر تیرے گھر دے مہمان آ گیا نے, اللہ انہاں نو ساری زندگی اپنی محبت دے پیار نصیب فرما. انہاں دا آنا قبول فرما لے اللہ. انہاں دا بہنا قبول فرما, سننا سنانا قبول فرما. اللہ نے مقروض نے قرضے اتارن دی توفیق دے چھڑ. اللہ بیماراں نو صحت عطا فرما دے. مالکا جنہ دے دنیا تو چلے گئے نے, جان والیاں دی قبراں جنت دے باغ بنا. پچھلیاں نو صبر نصیب فرما. مالکا بے اولادیاں نورینہ اولاد عطا فرما. اولاد والیاں دیاں اولاداں ماپیاں دیاں اکھاں دی ٹھنڈک بنا. اللہ سانو ساریاں نو ایک اور نیک بنا. گناہ معاف کر دے تے اپنا قرب نصیب فرما. بیت اللہ تے مسجد نبوی دے پہلے ٹائم دے اللہ جمعے نصیب فرما. طواف تے اعتکاف نصیب فرما. زمزم دا پانی زمزم دیاں ٹوٹیاں تو رج پین دی توفیق عطا فرما. اللہ کھجورا اللہ مدینے دے باغات کھڑے ہو کے کھان دی توفیق دے چھڑ. اللہ اللہ. آئیے ذرا میں رب العالمین دا قرآن پڑھنا چاہنا. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے لاڈ پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سنیو, اپنی زبان نبوتوں آپ اعلان کر دیو. اللہ فرماندے نے قل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون. آؤ لوگو, اسلام حیا والا مذہب ہے, اسلام شرم والا مذہب ہے. اسلام دے اندر بے حیائی دی گنجائش کوئی نہیں. اللہ اللہ. مردانو رب العالمین نے خطاب کیتا ہے, فرمایا میرے سونیا اعلان کر دے, کل کہہ دیو للمؤمنین جیڑے مومن نے. ایک گل اونا دے نالے یغضوا من ابصارہم, انہاں نو چاہیدا ہے اپنیاں نظراں نیویاں رکھیا کرو. بازاراں دے اندر جاندے نظراں جھکا کے رکھیا کر. غیر محرم نہ گل کردے نظر جھکا کے رکھیا کر. اللہ اللہ. ویحفظوا فروجہم, اپنی شرمگاہ دی حفاظت کریا کر.
میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من یضمن لی ما بین لحییہ وما بین رجلیہ اضمن لہ الجنہ. جیڑا بندہ مینوں اپنی زبان دی گارنٹی دیندا ہے، زبان کنٹرول دے اندر رہ گی، جیڑا بندہ ضمانت دیندا ہے میں جھوٹ نہیں بولاں گا، غیبت نہیں کراں گا، چغلی نہیں کراں گا، الزام تراشی نہیں کراں گا، لوکاں دے عیوب نہیں کڈاں گا، زبان نو آوارگی تو بچا لواں گا، اپنی شرمگاہ دی حفاظت کراں گا، اینو ناجائز جگہ تے استعمال ایدا نہیں کراں گا، اپنی شرمگاہ دی حفاظت کراں گا. فرمایا میں محمد اس بندے نو جنت دی ضمانت دینا، میں محمد انہوں جنت دی ضمانت دینا. اللہ اللہ فرمایا اپنی نظرہ چکا کے رکھنیاں نے، اپنی عزت دی حفاظت کرنی ہے. یہ وہی تو آڈے واسطے پاکیزہ بات ہے، یہ تے بندیاں لی ہے نا، یہ آؤ بیبیاں لی آڈر کی ہے. اللہ فرمان دینے وَقُلِّ الْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا مَا ظَهَرَ مِنْهَا وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَى جِيوبِهِنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا لِبُعُولَتِهِنَّ أَوْ آبَائِهِنَّ أَوْ آبَاءِ بُعُولَتِهِنَّ أَوْ أَبْنَائِهِنَّ أَوْ أَبْنَاءِ بُعُولَتِهِنَّ أَوْ إِخْوَانِهِنَّ أَوْ بَنِي إِخْوَانِهِنَّ أَوْ بَنِي أَخَوَاتِهِنَّ أَوْ نِسَائِهِنَّ أَوْ مَا مَلَكَتْ أَيْمَانُهُنَّ أَوِ التَّابِعِينَ غَيْرِ أُولِي الْإِرْبَةِ مِنَ الرِّجَالِ أَوِ الطِّفْلِ الَّذِينَ لَمْ يَظْهَرُوا عَلَى عَوْرَاتِ النِّسَاءِ وَلَا يَضْرِبْنَ بِأَرْجُلِهِنَّ لِيُعْلَمَ مَا يُخْفِينَ مِنْ زِينَتِهِنَّ وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا أَيُّهَا الْمُؤْمِنُونَ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ. فرمایا مومنہ عورتانو میرے سونیاں کہہ دے اپنی نظر جھکا کے رکھیا کرو، اپنے آپ دی حفاظت کریا کرو، اپنیاں اوڑنیاں اوڑ کے رکھیا کرو، اپنیاں زینتاں دی جا چھپایا کرو، انہاں دی حفاظت کریا کرو. اللہ اللہ پھر اللہ نے اگے محرم رشتیاں دی بات کی تھی ہے. فرمایا محرم رشتیاں تو علاوہ تو آڈے چہرے تے ہاتھ پیر کسے نو نظر نہیں ہونے چاہیے دے. اگلی گل لے وے اپنے پیر زمین تے اس انداز نہ رکھنے نے، تیرے پیران دی پنزیب دا کھڑاک نہیں ہونا چاہیے دا، تیرے پیر دی جتی دی اڈی دا کھڑاک نہیں ہونا چاہیے دا. وہ جڑا اسلام پیر دی جتی دی اڈی دا کھڑاک دا حیاء دس دے، وہ دس نہ چہرے دا حیاء کیوں نہ دسے، دس نہ ذرا وہ شرم دی بات کیوں نہ کرے. اور اگلی بات ہے وہ اڈی دا کھڑاک نہیں ہونا چاہیے دا. اور تیرے میرے معاشرے دے اندر اینا بہو بیٹیاں ایڈی ایڈی اچھی اڈی لے کے اور جناب پہ ٹمک ٹھمک دی آواز اور ٹک ٹک دی آواز روڑاں دے اتے بازاراں دے اندر اور پھر میرج حالاں دے اندر کعبے دے رب دی قسم اٹھا کے کہنا شرم دے بھی خلاف ہے، حیا دے بھی خلاف ہے. اور اگلی بات جیدی بہو بیٹی اور بیوی ہے وہ بندہ بے غیرت ہے، اس بندے دا غیرت نہ کوئی تعلق نہیں. الفاظ سخت معلوم ہونگے لیکن ریت نہیں ملے گی. دیوسی تو بچ جاؤ، اپنیاں بہو بیٹیاں نو پردہ کرواؤ، انہاں دے نظر رکھو باؤ، انہاں دی عزت دا خیال کر. اللہ پاک دی قسم اٹھا کے کہنا اگر تو انہاں دے اتے خیال نہیں کرے گا، انہاں دی عزت دے غیرت نو جناب آزادی دے چھڑے، میرا جسم میری مرضی. اور اللہ پاک دی قسم اٹھا کے کہنا نہ جسم تیرا نہ مرضی تیری، جسم بھی رب دا، جان بھی ایدے تے مرضی بھی رب دی چلے گی.
جے تیرا جسم ہے تے اپنی مرضی نہ زندہ رکھ کے دکھا. تیرا جسم ہے اپنی مرضی نہ بیماری تو بچ کے دکھا. اپنی مرضی دا قد کاٹ بنا کے دکھا. اپنی مرضی دا رنگ بنا کے دکھا. اے انگ انگ تے جوڑ جوڑ میرے رب نے دتھئی. اے دے اندر ساواں دی ڈوری رب نے چلائی ہو. اے دے اندر خون دا قطرہ قطرہ میرے رب دا انعام ہے. اے دے اندر دل دا تڑکنا میرے رب دی رحمت ہے. اے دے اندر جناب پھپڑیاں دا پمپنگ کرنا ساہ دا چلنا میرے رب دا عطا ہے انعام ہے. اے دے اندر جناب گردیاں دا اے جناب اے سرکولیشن دا نظام سیٹ کرنا یہ میرے رب دی عطا ہے. جدوں میرا رب چاہتا ہے انہوں بند کر دیندا ہے کوئی انہوں چلا نہیں سکتا. یہ دا مطلب ہے جسم بھی رب دا مرضی بھی رب دی. اپنی مرضی کرے کھاویں رب دا ہنڈاویں رب دا زندگی دتی رب دی چلاویں. تہاڈا جسم تہاڈی مرضی اے ہو سکدا؟ اونچی بول نہیں ہو سکدا. جسم میرے اللہ دا مرضی میرے یہ سب میرے رب دی عطا ہے. ہاں یہ ذرا غور کرنا. یہ بات نظر جھکا کے رکھنا بیبیو. انارکلی جا کے دکاندار دی آنکھیں چکھ پا کے گل کرنی ہے. منیا تو نقاب کیتا فرمایا نظر جھکا کے گل کر. تیری نظر نو اللہ دا آرڈر ہے کیونکہ نظر کنے دیتی ہے؟ اجی نہیں بول دے رب نے دیتی ہے کوئی مائدہ لا لیتے کسی نظر دے ڈاکٹر نے پچھوں ٹوپاں بند ہو گئی ہیں. کی ہو گیا اے نہیں چل سکتی. اے پدیسی نبینا اے دی اکھ نہیں بن سکتی. جے قدرت والوں ایک اکھ ہو جے کانی کٹھی ہو کے آ جاوے پیران دی ڈانی. دنیا دے ولیاں دا لگ جاوے میلا گرو سارے آ جان ہر گردہ چیلا. سارا زور لاوے اکیلا اکیلا کدی بن نہیں سکدا ایک اکھ دا ڈیلا. جے نقلی ڈیلا کوئی بناوی دے گا وہ دے نال کچھ بھی نظر نہیں پوے گا. بنائی تو بالکل بیکاری رہے گا بناون والا پھر بھی قیمت لوے گا. وہ جنہیں تینوں سب کچھ مفت عطایا تو احسان او دے دا کی مول پایا. وما قدر اللہ حق قدری جی میں رب دی قدر دا حق سی ظالمہ حق ادا نہیں ہو کیتا. نظر جھکا کے پیر آرام نہ زمین تے رکھ کیوں میرے رب دا آرڈر ہے. عورت دے قدم دی آواز دا پردہ ہے پیر دے کھڑاک دی آواز دا بولو تے تسی اڈی والیاں جتیاں لے کے دیندے ہو بول دے نہیں. وہ کتے 3 گز وج جاندی ہے او دے نال. مینوں یہ نہیں سمجھ لگدی. ایسا جوتا استعمال کرو ایسا انداز استعمال کرو جے دے اندر اللہ پیر دی آواز دا پردہ بھی سلامت رکھے. یہ تیری غیرت دا تقاضا ہے تیری غیرت دا امتحان ہے. آگے آگے چلیے. اللہ نے نا اپنے نبی نو آرڈر دیتا ہے. لو قرآن پاک سناوا نہ سنو کتے ذہن بنیا تو دسے آ جائے وہ خط شد لکھے آ جائے پھر تو انہوں قرآن سنا دیا. اللہ ذوالجلال دا قرآن ہے بڑا ہی پیارا انداز ہے. وہ دی وجہ آج تو آڈا سنن دا موڈ نہیں کیونکہ ور کے آن دیا ہے قرآن. کئی لوگ کہیں گے لو جی جمعہ ساڑھے خلاف پڑھا دیتا ہے لو جی نے منو نشانہ بنایا ہے. کعبے دے رب دی قسم اگر کسی دے خلاف جمعہ جان دیا ہے نا کسی دے خلاف درس جان دیا ہے کئی لوگوں دی عادت ہے یہ میرے خلاف حدیث سنائی ہے. وہ جے حدیث تیرے خلاف ہے تے نبی دی زبان تیرے خلاف ہے. یہ دا مطلب ہے تو بہت وڈی گمراہی ہے چھے. بجائے مولوی نو بعد پھڑن دے اپنی اصلاح کر. آئیے ذرا غور کرنا. وہ جو قرآن نہیں نرمی پیا کرتا میں کتوں نرمی کرنا. میرے کول نہیں وہ زبان جڑی قرآن نو نرمی اچ بدلدا ہے. قرآن جتھے سختی کردا ہے اوتھے سختی ہوئے گی جتھے نرمی کردا ہے اوتھے پیار ہی پیار ہوئے گا. یہ بھی قرآن دا پیار ہے. قرآن تیری غیرت دا محافظ ہے یار.
اتنے غیرتاں دے لٹیرے بیٹھے نے، اتنے عزتاں دے ڈاکو بیٹھے نے، اتنے شرم حیا دے ڈکیت بیٹھے نے، اتنے قرآن تیری عزت تے پیرا پیا دیندا، اے سخت ہے؟ آؤ قرآن پاک سنو۔ اللہ فرماندے نے میرے لاڈ پیغمبر جناب محمد، درود پڑھ لو، گج کے پڑھو، پیار نال، ذوق نال، شوق نال، جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان کر دیو، یا ایوہ النبیو، اے میرے نبی جی، اے میرے سونیا جی جی رب جی آرڈر کی ہے، فرمایا کل کہہ سونیا ربا کنوں کواں، فرمایا لے ازواجی کا و بناتی کا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا یعرفنا فلا یعزین وکان اللہ غفور الرحیم۔ سونیا اپنیاں بیویاں نو کہہ، اپنیاں بیٹیاں نو کہہ، او میری بیٹی ہے گل سن لا، اے نہ کیا کر پردہ حیا اکھ دا چاہیدا ہے۔ اللہ ذوالجلال دی قسمیں میں تے کئی ویکھے، اگر کوئی بے پردہ ہے انہوں کوئی درس دیو، سبق دیو، سمجھاؤ، آندھی میری مرضی ہے، میری ذاتیات تے بات نہ کر۔ اللہ پاک دی قسمیں تیری ذاتیات نہیں ہو، اللہ دی قسمیں تے معاشرے دی گل ہے، تیری وجہ تو معاشرہ بگڑدا جاندا ہے، تیری وجہ تو نوجوان دل دے مریض بندے جاندے نے، تیری وجہ تو نوجوان بے راہ روی دا شکار ہوندے جاندے نے۔ تو کیویں آنی ہے میری ذاتی زندگی ہے؟ نہ میری بہن، اللہ اللہ قرآن سن، فرمایا کل ازواجی کا، سونے اپنیاں بیویاں نو کہہ دے، وہ بناتی کا، اپنیاں بیٹیاں نو کہہ دے، اللہ اللہ یدنین علیہن من جلابیبہن، اپنے اتے چادرہ لے کے رکھیا کرو، اپنا آپ چادرہ نہ چھپا کے رکھیا کرو، پردہ کریا کرو، ذالک ادنا ان یعرفن فلا یعزین۔ اے جناب دی وجہ تو انو پہچان لیا جائے گا تے تسی تکلیف تو بچ جاؤ گی، لوگ کہیں گے پردہ دار خاتون ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، پردے دیاں آیتاں نازل ہوئیاں، سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ زاکیہ مزکیہ، میری تے تیری اماں جان فرمان دیاں نے، اللہ انصاف دیاں عورتاں تے رحم کرے، اللہ انصاف دیاں عورتاں تے رحم کرے۔ واہ میں قربان جاواں، سیدہ جی کیوں انہاں واسطے انہیاں دعاواں کر رہی ہو؟ فرمایا پردے دیاں آیتاں عشاء دی نماز تو بعد نازل ہوئیاں، صحابہ نے جا کے اپنے گھراں دے اندر دسیا پردے دیاں آیتاں آ گئیاں نے، او دے تو پہلے باہر نکلن لی وڈیاں چادراں کوئی نہیں، انہاں رات نکیاں نکیاں لیرا لے کے ساری رات دیوے بال کے سوئی تاکے لے کے گندیاں رہیاں، ساری رات چادراں بنا دیاں رہیاں۔ او دی وجہ اے فجر دے ٹائم مسجد دے اندر جانا ہے تے بے پردہ کوئی خاتون مسیتے آئی کوئی نہیں۔ اللہ اللہ اے نے شرما والیاں، اے نے حیاواں والیاں عورتاں، واہ میں قربان جاواں۔ اللہ اللہ آؤ لوگو پردے نو لازم کر اپنے گھر دے اندر، شرم تے حیا نو لازم کر اپنے گھر دے اندر۔ مینوں یاد آیا ابو مرثد غنوی رضی اللہ تعالی عنہ جدوں آمینہ دے لال کو لائے نا، آ کے کلمہ پڑھیا مسلمان بن جاندے نے، مکہ مدینے آ گئے، آ کے کلمہ پڑھیا تے مسلمان بن گئے نے۔ اللہ دے نبی علیہ السلام نو کہن لگے سونیا نبی آؤ مینوں کام تے اور کرنا آوندا کوئی نہیں، ساری زندگی چوریاں کیتیاں نے، ساری زندگی لوکاں دے چگے پنے نے، رات دیاں تاریکیاں دے اندر لوکاں دے تالے توڑے نے۔ اللہ دے نبی علیہ السلام جی مینوں اجازت دیو میں کی کراں، کام کی کراں، آرڈر لاؤ نا۔ آمینہ دے لال نے فرمایا ابو مرثد کام تے اے بھی ماڑا نہیں اگر چنگے رستے دے اندر کیتا جائے۔ اللہ دے نبی دی سمجھ نہیں آئی، فرمایا مکے دے اندر ساڑھے قیدی نے، انہاں نو رات دیاں تاریکیاں دے اندروں تو کڈ کڈ کے مدینے روانہ کر، تیرا جناب کاریگری دا بھی پتہ لگے تے ایک ایک کام تے اللہ اجر بھی عطا فرمائے۔
ابو مرثد چلے گا مکے دے اندر. اختصار نہ گل کرنا چاہنا, 2-4 پوائنٹ دینا چاہنا. ابو مرثد مکے دیاں گلیاں دے اندر رات نو نکل جاندے نے. یہ تو ایک ادا قیدی نکال دے نے, مدینے والے راہ تے پا دیندے نے. مدینے اندر رولا پہ گیا, مدینے اندر رولا پہ گیا. پتہ نہیں کون ہے مکے دے اندر رولا پہ گیا. پتہ نہیں کون ہے مکے دے اندر قیدیاں نو رات چھڑوائی جاندہ ہے تے لئی جاندہ ہے تے پتہ بھی لگن نہیں دیندہ. پیرے سخت ہو گئے نے, یہ دے باوجود قیدی نکل دے جا رہے نے. اللہ اللہ, ایک دن رات دیاں تاریکیاں نے. ابو مرثد مکے دیاں گلیاں دے اندر پھر رہے نے, چل دے جا رہے نے. ایک دیوار دی اوٹ اندر لکے ہوئے نے. یہ تھے انہاں دے اتے ایک اناگ نامی عورت دی نظر پہ گئی. یہ جناب فاحشہ عورت ہے. حضرت ابو مرثد دور جاہلیت دے اندر یہ دے کول آیا جایا کر دے سننا. انہیں نظر پہ گئی, انہیں کیا ابو مرثد آنا آج رات گزارنے آ. اللہ اللہ, جناب ابو مرثد میں قربان جاواں مسلمان ہوئے نے نا تے دل دے اندر باقی چیزاں دی گنجائش کوئی نہیں. جواب دیں دے نہیں, یا اناک ان اللہ قد حرم الزنا. اناک میں مدینیوں پھیرا لایا ہاں تے سونایا اللہ نے زنا نو حرام کر دیتا ہے. میں نہیں آ سکتا. اناک آندھی اے ابو مرثد, تینوں نہیں پتا پورے مکے چ رولا پیا قیدی کون لے کے جاندہ ہے. مینوں پتا لگ گیا, میں رولا پا دیاں گی ککھ نہیں بچے گا. ابو مرثد آندے نے جان جا سکتی ہے پر شرم تے حیا تے آج نہیں آ سکتی. رولا پیندا ہی تے پا دے, جو تیرے کول ہوندا ہی کر دے. میں تیرے کول آنا تے دور نظر چک کے ویکھنا بھی جرم تے گناہ سمجھ. انہیں مکے دے چوک تے رولا پا دیتا ہے, اوے ابو مرثد تواڈے قیدی لے کے جا رہا. ابو مرثد بچدا بچاندا نکلدا مدینے دے رستے تے آمینہ دے لال دے کول آیا. مکے چ رولا پہ گیا, پھڑ لو چھڑ دو, اگے پیچھے جناب ہجوم مچ گیا. ابو مرثد مدینے اندر آ گئے نے. دن رات دا سفر کردیاں آ کے ساری گل دسی ہے. اللہ دے نبی جی مینوں ایک گل دی اجازت تے دیو نا. فرمایا کی پوچھنا چاہنا ہے؟ اللہ دے نبی جی اگر تہاڈی اجازت ہوئے تے میں اناک نہ شادی کر لاں. آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا, اجی آقا خاموش نے. قرآن آ گیا کہ جڑا زانی ہے نا صرف زانیہ نہ نکاح کر سکتا ہے یا مشرکہ نہ نکاح کرے گا. اللہ اللہ, ابو مرثد تو نے نکاح نہیں کر سکتا. ابو مرثد آندے نے سونیا دنیا ادھر دی ادھر ہو جائے, نکاح دا سوچنا بھی اپنے تے حرام کر دیتا ہے. وہ اینو آندے نہیں شرم و حیا. ایویں نہیں قرآن اللہ پاک نے اینا نبی دے یاراں دے گھوڑیاں دے تھلوں اٹھن والی دھول دیاں قسماں قرآن بنا کے میرے پیغمبر دے سینے منور تے نازل کر دیتا ہے. فرمایا وَالْعَادِيَاتِ ضَبْحًا فَالْمُورِيَاتِ قَدْحًا فَالْمُغِيرَاتِ صُبْحًا. میں قربان جاواں اللہ نے کلے کلے ٹپ ٹپ گھوڑیاں دا پیر کر دے, طول اڑ دیئے. فرمایا سونیا تیرے یار اتے بیٹھے جا رہے نے, مینوں انہاں ٹاپاں دے زمین تے وجن دی قسم ہے. کون نبی دے یار حیا وال. ایک وقت ایسا بھی آیا قبیلہ تی دے اتے صحابہ نے نبی پاک دے آرڈر نہ حملہ کیتا. قیدی آ گئے نے, مختصر گل ہنجے قیدی نبی پاک دے کول. اتھوں دا سردار بھی دوڑ گیا, اتھوں دے بندے دوڑ گئے, کئی بیبیاں کئی بندے قیدی بنے مدینے آ گئے. انہاں دے اندر ایک حاتم تائی دی تھی ہے, عدی دی بہن چودھری وقت دا سردار نمبردار ہے, او دی بیٹی او دی بہن بھی ہے اور اللہ نا سفانہ ہے. اس کہنا قیدیاں دے اندر آمینہ دے لال پاک علیہ السلام قیدیاں دا دورہ کر دینے. سفانہ کہنے لگی اللہ دے نبی جی
میں حاتم تائی دی بیٹی ہاں عدی دی بہن ہاں تواڈے اگے درخواست کرنی ہے مینوں آزاد کر دیتا جائے مینوں اپنے ویر دے کول گھل دیتا جائے آمینہ دے نال خاموشی نہ گزر گیا اگلا دن آوندا پھر انہیں انج کیتا تیجا دن آیا نا انہیں سوچیا اللہ دے نبی نے گل نہیں سنی ممکن ہے کام نہ بنے حضرت علی کہنے لگے نہیں بہن آج اٹھ کے نبی پاک دے کولو آج دوبارہ مطالبہ کرنا ہو سکتا ہے آمینہ دلال اجازت دے دے انہیں اٹھ کے مطالبہ کیتا آقا فرماندے نے نی صفانہ تینوں آزاد تے میں کرن دا پہلے دن ہی سوچ دے تو مطالبہ کیتا ہے نا تیرے باپ دیاں سخاوتاں دی وجہ تو تیرے تے رحم تے پہلے دن دا ہی آ گیا اور میں کوئی قافلہ ویندا پھرنا جدھر تیرا ویر گیا ہے نا ادھر کوئی قافلہ جاندا ہوئے میرے صحابہ دا تینوں انہاں دے نال روانہ کر دیاں گا اللہ اللہ وہ بھی وقت آیا ایک قافلہ پیا جاندا ہے انہیں آمینہ دے لال نوں دسیا جگاں دے پیر نے نال روانہ کر دیتا ہے نال کوئی سوٹ دیتے نے سواری دیتی ہے کپڑے لیڑے دیتے انعام و کرام دے کے تورے آئے نا نبی دے یار لے کے چلے گئے جتے عدی ہے نا ہوتے جا پہنچے نے گھوڑے آندے جناب دھول اڑدی آ رہی ہے پہلے نے خطرہ محسوس کیتا ہے پھر اپنی بہن ویکھی ہے اٹھ کے استقبال کیتا ہے تے مل رہا ہے کہن لگا نہیں بہنے ساڑھے علاقے دے ہوتے فوجیاں دا حملہ محمد دے ساتھیاں دا حملہ صلی اللہ علیہ وسلم فوجی تینوں قید کر کے لے گئے آج فوجی تینوں لے کے آئے نے اور فوجاں دے اندر جدو انج قیدی ہاتھ آؤندے نے نہ خواتین دی شکل دے اندر تے انہاں نہ خیر نہیں ورتی جاندی نی میری اے بہنے ایک گل دا جواب دے دینا مینوں جڑا تڑکوں لگا ہے میرے دل دے اندر جڑا پریشانی ہے تیری عزت بھی بچی ہے کہ نہیں بچی اللہ اللہ صفانہ میں تیرے جملیاں تو جان قربان کر دیاں فرمان لگیاں وہ کملیا تو کہنا عزت بھی بچی ہے کہ نہیں بچی وہ غیرت ایک بہن نے اپنے ویر دیاں اکھاں دے اندر یعنی تیریاں اکھاں دے اندر ایک بہن ہون دے ناتے وہ شرم و حیا نہیں ویکھی جڑی شرم و حیا میں محمد دے ساتھیاں دیاں اکھاں وچ ویکھی سن میں ویرا اے جڑے وانگ فقیراں او سن میں ویرا اے جڑے وانگ فقیراں تے نال میرے ہیں نہیں آئے پیری چپلیاں ٹوٹیاں ہویاں تے ٹاٹ گلاں وچ پائے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے لیراں وہ چہرے چن بدر جیوں چمکن پر حالت وانگ فقیراں یہ لے گنی منو تے لے منو یہ دینے پولے پالے آنکھ چوک اینا منو نہیں تکیا یہ دینی شرما والے ویچ سفر دے منو بلام دے یہ دینال نرمائی بیٹی بہن کہہ کر بولن تے یا انجی سمجھن مائی وے ویرا اینا دیاں کی تو صفتاں سننے ویخنا دا حالا ویرا اینا دیاں کی تو صفتاں سننے ویخنا دا حالا ویکھن والی ایک پیر اینا دا سونا نبی محمد آلہ او یار تسی تے انج چلنا سی نوجوانوں تسی تے شرم دائے سبق لے کے جانا سی تسی تے حیا دائے درس لے کے جانا سی اللہ اللہ میں قربان جاواں صدقے جاواں قرآن نے ایویں تے نہیں نہ کیا فَبَدَّلَ الَّذِينَ ظَلَمُوا قَوْلًا غَيْرَ الَّذِي قِيلَ لَهُمْ فَأَنزَلْنَا عَلَى الَّذِينَ ظَلَمُوا رِجْزًا مِّنَ السَّمَاءِ بِمَا كَانُوا
کانوا یفسقون. یہ آیت خاص ایک واقعہ جو بنی اسرائیل دا او دے وال اشارہ ہے، پر میں تیری قوم نو سمجھان لئی یہ دا معنی وسیع کر کے سمجھانا چاہنا. فبدل الذین ظلموا قولا غیر الذی قیل لهم. جڑا رب نے سبق دیتا سی تو انہوں بدل دیتا ہے. رب نے تینوں درس دیتا ظالمہ انہوں بدل دیتا ہی. رب نے حیا دا سبق دیتا ہے تو ویلنٹائن ڈے منان لگ پہ ہے. رب العالمین نے شرم دے سبق دیتے تو میرا جسم میری مرضی دے اعلان کر دیتے نے. رب العالمین نے تیرے واسطے جناب فضول خرچی نو منع کیتا ہے تو بسنت دے میلے لا لینے. اللہ پاک دی قسم اٹھا کے کہنا رب نے حیا دا آڈر دیتا ہے. اللہ ذوالجلال دی قسم غیرت ختم ہو گئی ہے، حیا ختم ہو گئی ہے. اج ویر نو ویر دا حیا نہیں رہ گیا، اج ویر نو بہنا دے حیا نہیں رہ گئے، اج دھی نو پیو دا حیا نہیں رہ گیا، اج پتر نو ماں دے حیا ختم ہو گئے نے، اج خاون دے حیا ختم ہو گئے نے، اج وڈیریاں دے حیا ختم ہو گئے نے، اج علماء دے حیا ختم ہو گئے نے، اج خطیب دا حیا ختم ہو گیا ہے، اج مدرس دا حیا ختم ہو گیا ہے. اج تیرے معاشرے اندر جناب بزرگاں دی قدر ختم ہو گئی ہے. ربا ایک ہی ہنیری چل گئی ہے، تیری خلقت تینوں بھول گئی ہے. تیرے محبوب دی امت اج رول گئی ہے. حال نہ دے تے رحم کما دے تو سائیں وحدت ناد وجہ دے تو دل قدسیاں دے تڑپا دے تو. اللہ ذوالجلال دی قسم قرآن کہندے فبدل الذین ظلموا قولا غیر الذی قیل لهم. جو کیا گیا سی وہ تو نہیں کیتا، اپنی مرضی کیتی، اپنی منمانی کیتی. جو رب دا آرڈر سی وہ گالی بدل دیتی ہو. جو رب العالمین نے نظام دیتا سی وہ نظام ہی بدل دیتا. جو رب العالمین نے سبق دیتا سی وہ سبق ہی بھلا کے نواں سبق یاد کر لے آئی. فَأَنزَلْنَا عَلَى الَّذِينَ ظَلَمُوا رِجْزًا مِّنَ السَّمَاءِ. پھر اللہ نے آسمان تو عذاب شروع کر دیتے نے. کتے طوفان آ رہے ہیں، کتے آندیاں آ رہی ہیں، کتے وباواں آ رہی ہیں، کتے زلزلے آ رہے ہیں، کتے سیلاب آ رہے ہیں، کتے آتش زدگیاں دے اندر تیرا ملک، کتے بماں دے دھماکیاں دے اندر تیرا ملک ہے. تیرے ملک دے اندر افراتفری تے مہنگائی دا عذاب ہے. تیرے ملک دے اندر مہنگائی دا عذاب ہے. کتے جناب مہنگائی دے طوفان نے. وہ تیرے ملک دے اندر بے چینیاں تیری بے حیائی دی وجہ تو روندے ہو. یار اللہ رحم کیوں نہیں کردا؟ جیڑی قوم بے حیا ہو جائے، جیڑی قوم بے شرم ہو جائے، من حیث القوم اللہ ایسیاں قوماں تے رحمت نہیں کریا کر دے. آؤ اپنے گھراں دے اندر کنٹرول کر، اپنیاں بیٹیاں تے کنٹرول کر، اپنی بیوی تے کنٹرول کر. وہ چھوڑ ٹک ٹاک نو، چھوڑ فیس بک نو، وہ چھوڑ جناب سوشل میڈیا نو. اللہ دی قسم اے تے لائق دا چکر ہے، اے سب سکرائب دا چکر ہے. آ دین وال آ جا، پیار وال آ جا، صحیح رستے تے آ جا، رب وال آ جا. کیوں؟ فبدل الذین ظلموا قولا غیر الذی قیل لهم فانزلنا علی الذین ظلموا رجزا من السماء بما کانوا یفسقون. اس تو پہلے کوئی رب دا بڑا عذاب آ جائے، اس تو پہلے رب منہ موڑ لے تیرے تو. اس تو پہلے او میرے نوجوان بچے ہو، او میری بیٹی ہو، میری دھی ہو، رانی ہو، اللہ پاک دی قسم ٹک ٹاک تو جان چھڑا لے، اپنی فیس بک تو جان چھڑا لے، انسٹاگرام تو جان چھڑا لے. ایویں لائق دا چکر تصویر لوڈ کر دی. اللہ میں رضا بات ہے کہ واقعہ میرے کول بندے آ گئے، اے جی بڑی نو طلاق دی، لڑائی جھگڑا ہو گیا. مسئلہ کی ہے؟ وہ بیچارے کو نا ایڈا کو موبائل ہوندا سی، اونوں چلاوندا رہندا. او دے کسی رشتہ دار نے وکھایا، او دیکھ تیری بڑی ٹک ٹاک تے نچن رہی ہے. اونوں پتہ ہی نہیں، کام تے جاندا، پچھوں ٹک ٹاکاں بنن رہیاں نے، بے پردگی، بے حیائی. انہیں تو آئی ڈی کھولی تے روز دی ویڈیو آن رہی ہے. انہیں جا کے آکھیا اے کی کرن نہیں ہے؟
انہیں کہا اے ہوندا ہی رہنا ہے، تو رہنا ہے تے رہ نہیں تے نہ رہ، مینوں ویکھ کنے لائق کرن والے، مینوں کنیاں محبتاں کرن والے، کنے پیار کرن والے۔ کعبے دے رب دی قسمیں او جدوں ایک دے پیار تو منہ موڑنا ہے پھر 10 دا پیار دی بجائے ٹھوکراں ہوندیاں نے۔ او جناب تانوں تسنی انگلیاں اٹھدیاں بے حیا نظراں دے تیر چلدے نے، ایک وقت آوندا ہے جو حسن ختم ہوندہ ہے، 10 دیاں ٹھوکراں زلالت اللہ مقدر بنا دیندہ ہے۔ اللہ کو دعا کر اللہ پاک شرم تے حیا دی دولت نصیب فرما۔ اپنے بچیاں نو، اپنیاں بیٹیاں نو، اپنیاں تیاں نو اے سبق سناؤ، اے سبق سکھاؤ، انہاں نو اے جناب بات انہاں تک پہنچاؤ۔ اللہ پاک اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی